کہ لڑ گئی دوائی۔ جسم اوہدا ایویں سرخ ای ہو گیا، منہ سرخ۔ ماشاءاللہ جی، اگ بل گئی اے۔ میں بنان لگی جی چاہ، صبح the time ہو گیا اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال اے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی میں بنا رہی صبح دا ناشتہ، چائے، قہوہ میرا پک چکیا اے اور ہن پان لگی جی دودھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی چائے تیار اے۔ اقرا نے جانا جی سکول، میں کہیا ناشتہ بنا کے دیواں۔ اور منیب نے نہیں جانا، کہ پورا ہفتہ ای ہو گیا، منیب تے گیا ٹھیک نہیں۔ اور منیب دیاں کوئی چھٹیاں لئیاں سی، اور میں کہیا اقرا نوں تے بھیجاں۔ تو چائے ماشاءاللہ جی بن گئی اے، ایہہ دیکھو۔ چیک کردے آں جی مٹھا۔ آئے جس بہن بھائی نے ناشتہ کرنا اے۔ اقرا نوں میں چھوڑ آئی سی جی سکول ناشتہ کروا کے، اور میں کہیا منیب نوں ناشتہ دینے آں، چائے نال کوئی کیک وغیرہ دینے آں، اور جی دوائی دینے آں۔ 3-4 دن ہو گئے نا، بس نا نیند ای نہیں پوری ہوئی، اینی طبیعت خراب سی منیب دی اس وجہ توں۔ اور دوائی لے آئی جی میں جا کے ایتھوں اپنے گھر دے نزدیک، کوئی ایتھے ڈاکٹر بیٹھا اے جی، اور کہندے سی بھئی اچھا ڈاکٹر آ۔ اور میں کہیا چلو ایتھوں لے آنے، ہن میں اینی دور شہر کتھے جاواں گی؟ ایتھوں دوائی لے آئی آں تے اوہناں نے جی بہت دوائی دے دتی تیز، ہائی لیول دی، سمجھو کہ سیانا بندہ میرے ورگی یا ندیم کھا لے، برداشت نہیں کر سکدا، اینی تیز دوائی دتی اوہنے۔ چھوٹا جنا بچہ، حالانکہ 7-8 سال دا بچہ کی ہوندا، اوہنوں اینی گرم دوائی تے نہیں نا دینی چاہیدی، اوہنوں تے ایویں ہلکی پھلکی دوائی دینی چاہیدی اے۔ اوہنے اینی تیز دوائی دے دتی نا بخار دی۔ آ کے میڈیسن دتی اے جی بچے نوں، اور منیب دی شام دا ہور زیادہ طبیعت خراب ہو گئی، بخار حد توں زیادہ تیز۔ اور جی اوہ دوائی کافی زیادہ منیب نوں اثر کر گئی، سمجھو کہ لڑ گئی دوائی۔ جسم اوہدا ایویں سرخ ای ہو گیا، منہ سرخ، جسم سرخ، ایویں دانے بن گئے، کوئی حال ای نہیں۔ کافی زیادہ نا طبیعت خراب ہو گئی۔ اور سمجھو کہ ایتھے ولیج دا ماحول آ، نہ بندہ رات نوں کتے ہور جا سکے، نہ آ سکے۔ شہر ہووے بندہ فیر وی اک ڈاکٹر نہیں دوسرے ڈاکٹر کول چل جاندا اے۔ ایتھے ویسے گاؤں چ کوئی اک ادھا ڈاکٹر ای بیٹھا ہوندا اے جی۔ اور بہت طبیعت خراب، اگلے دن وی نا بس بہت مشکل لنگھیا اے۔ اور فیر اوہنوں جا کے دسیا کہ بھائی تسی اینی تیز دوائی دتی اے، ایہہ تے دیکھو چھوٹا جنا بچہ اے، تسی سیانیاں جیہڑے دوائی دیندے آ، تسی اوہ دوائی بچے نوں دے دتی اے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے کچھ بچے نوں ہو جائے، تہاڈا کی جانا؟ تہاڈی دکانداری اے، تہانوں صرف ایہہ اے کہ اسی پیسے کما لئیے بس۔ اور کہندے ہوندے انسانیت جیہڑی اے نا دنیا تے ختم ہو چکی اے، ہن صرف پیسہ۔ اور ڈاکٹراں نے تے ویسے نہیں مل کرنا جی، جنے اوہناں نے منگے آ، ساڈے ورگے غریباں نے دینے آ، جتھوں مرضی کر کے دینے آ، جسے دوائی لینی، بچے نوں آرام آ جائے یا سیانا بیمار اے وڈا، اوہنوں آرام آ جاوے۔ ڈاکٹر نے صرف ہن پیسے نال غرض اے، مریض نہیں دیکھنا کہ مریض کس طرح دا وا، اوہنوں اس طریقے نال دوائی دینی، اوہدا جسم جھلدا اے کہ نہیں جھلدا۔ یقین کرے بہت طبیعت خراب منیب دی۔ فیر کہندا، نہیں، تہانوں میں دوائی دینا واں، ٹھیک ہو جائے گا، ٹھیک ہو جائے گا۔ فیر غلطی وی منیا وا کہ ہاں جی، ساڈے کول غلطی ہوئی اے۔ تے میں کہیا، ویرے، توں تے غلطی من گیا وا، تے لیکن جو حالات نیں بچے دے، ایہدی ہن کون ذمہ وار بندا؟ اللہ نہ کرے، اللہ نہ کرے میرے بچے نوں کوئی مسئلہ بن جاندا وا۔ نہیں باجی، نہیں باجی، بس اوہ ہو گئی کوئی دوائی۔ میں کہیا، ویرے، خیال کرو، صرف پیسہ نہیں کم آندا انسان دنیا تے۔ ایہہ دیکھو کہ انسان ہوئے گا تے پیسہ وی استعمال ہوئے گا۔ تے تسی ایہہ دیکھو کہ بچہ سی چھوٹا جیہا، تسی دوائی تے صحیح، تے پہلی دفعہ تہاڈے کول آئی آں، میں تے جاندی شہر سی، میں کہیا چلو ہن تے نزدیک آ گھر دے لاگے، اور میں ہن ایتھے کتھے اینی دور جاواں، چلو ایتھے میں دوائی لے لینی آں۔ تے لیکن تسی بہت غلط کیتا وا، سوچ سمجھ کے دوائی دیو، دیکھ کے دیو، بچہ وا کہ وڈا وا، ایہنوں دوائی ایہہ دینی چاہیدی اے یا نہیں دینی چاہیدی۔ فیر ایہہ کہ اوہ کہندا رہیا، تہانوں میں دوائی دینا، بچہ ٹھیک ہو جائے۔ میں کہیا، ویرے، تیرے کول میں دوائی لینی نہیں اے، میں تے رات لے کے میں بڑا پچھتائی آں۔ کافی اوہدے نال میں نہ بولی اوہدے نال۔ فیر اسی ہن شہروں دوائی لیاندی اے جی، فیر وی لیکن ہجے طبیعت صحیح نہیں اے۔ رات وی نا اوہنے کہیا کہ بہت زیادہ مسئلہ خراب ہویا وا، تسی کیہڑے ڈاکٹر کول چلے گئے جی؟ میں کہیا، بھائی، اسی مکان لے لیا تھوڑی دور جا کے، اس واسطے کہ چلو کرایہ گھٹ ہوئے گا، اسی اپنا وی سوچیا اے۔ تے لیکن ایہہ وی سانوں ایہہ نہیں سی پتا کہ چلو ڈاکٹر لاگے بیٹھا، کہندے دوائیاں لیندے ای نیں لوک، آرام آندا ای اے۔ اسی وی کہیا چلو لے لئیے، بخار ہویا چلو۔ سانوں نہیں سی پتا کہ اوہنے اینی دوائی تیز دے دتی بچے نوں، اسی تے خود بہت پریشان ہو گئے آں۔ سانوں تے سمجھ نہیں آندی سی بئی کی کریے تے کی نہ کریے۔ بچہ ہوش نہیں سی کردا، نہ کجھ کھاندا نہ پیندا، ایویں نڈھال ای ہویا پیا سی۔ فیر ایہہ کہ دوائی ہن لیاندی اے، لیکن ہجے اینا فرق نہیں اے۔ اللہ کرے گا آرام آ جائے گا انشاءاللہ۔ تے بھین بھائی، تہاڈے اگے وی دعا دی اپیل اے کہ دعا کریو میرے منیب جلدی جلدی ٹھیک ہو جاوے۔ بہت پریشان آں ہجے تے میں، ندیم بہت پریشان آں اسی نا، یقین کرو۔ بس جی، اللہ تعالیٰ سب تے رحمت کرے، سب دے بچیاں نوں تندرستی دیوے۔ اللہ تعالیٰ میرے بچیاں نوں تندرستی، لمی زندگی عطا کرے۔ آمین۔ سب واسطے دعا کردے آں۔ اور بھین بھائیو، تسی میرے منیب واسطے، ساڈے واسطے دعا کریو۔ تو جی، کم کر لیا اے، ہن تھوڑا جیہا اڈے دا کم نبیڑدے آں، ختم کردے آں اج نا۔ مال وی دینا اے اوہناں نوں۔ اور میں کہیا باہر دھپ آ رہی صحن دے وچ، دھپے رکھ کے ایہنوں کم کمپلیٹ کر کے ایہنوں دے دینے آں۔ اور اج میں دھونے آ جی تھوڑے جیہے کپڑے وی، تھوڑے جیہے نہیں، کافی زیادہ سمجھ لو، پورا ہفتہ آ گیا کہ میں کپڑے وی دھوتے نہیں اے۔ اور میں کہیا جی اج کپڑے وی دھونے آں، جیہڑا کم ہے وا جی کردے آں۔ اور جی ویڈیو وی بھین بھائیاں نال شیئر کردے آں۔ اور جی میں نا اتھے دھپ چ رکھ لیا اڈا، تھوڑا کم رہ گیا، صرف جال رہ گیا سی، باقی بن گیا سی سارا۔ دیکھو، آہ جال بھردی پئی آں میں بیٹھکی دا، پٹی وغیرہ ساری بنی ہوئی اے، رول وی تیار نیں۔ میں کہیا کہ اتھے بہہ کے لائی جاواں گی، نالے دھپ اے، نالے سکدا جائے گا۔ اور منیب مینوں کہہ رہیا سی، مما میرے لاگے لمے لمے پے۔ کہہ رہی آں تہاڈے لاگے لمے پے جاواں گا، میرے لاگے تسی بیٹھ جیو۔ اور دیکھیں جی، کمزور وی ہو گیا جی، چوچا نکل آیا چوچا۔ اور کن دیکھیا ہجے وی بڑے لال سرخ نیں ہجے وی نا۔ ڈاکٹر کہندا بئی ایہہ اے کہ آہستہ آہستہ ایہنوں فرق پئے گا، سکون ہوئے گا، کیونکہ یکدم نا دوائی نے بہت زیادہ کرتا اے اثر ایہنوں۔ کوئی نہیں، ہو جائے گا ٹھیک۔ اور رنگ وی دیکھو پیلا ہویا ہویا، بہت کمزور ہویا پیا اے۔ اور فیر میں کہیا چل میں لاگے بہہ جانی منیب دے، تھوڑا جیہا میرا کم اے، ایہنوں میں کر کے نا کمپلیٹ تے ادھا کر دینے آں جی کھڑا جال بھر کے۔ مایا وغیرہ جیہڑی آ اوہ میں لا دتی سی۔ ہن صرف۔ اور جی میرا اڈے دا کم ہو گیا کمپلیٹ اور میں کرتا جی کھڑا، میں کہیا سکدا رہے گا۔ اور میں ہن دھون لگی آں جی کپڑے، ماشاءاللہ جی ہفتے دے اکٹھے ہوئے نیں۔ اور میں کہیا جی اج نا جھگی لا لئیے، دھو لئیے، کیونکہ پورا چھوٹا، مساں ساڈی ڈرمی فٹ ہوئی اے۔ فیر اس واسطے اے کہ میں فیر اتھے دھو لینی ہوندی آں اور موٹر چلا کے تے بالٹی اتھے ہنڈا لیندے آں۔ اور جی گزارا ہو جاندا اے، اللہ دا شکر اے۔ اور جی میں ادھیڑ دتا اے جی شرارہ، کیونکہ کمپلیٹ ہو چکیا اے۔ ایہہ دیکھیے، ایہہ اے جی دو پلے، اک ایہہ پونچا اے تے اک اے جی ایہہ پونچا۔ سمجھ لو کہ ایہہ دیکھو، دو پونچے اے جی۔ پہلے ادھروں بنا کے فیر پلٹا دے کے فیر میں بنایا جی ادھروں۔ اور سمجھ لو بئی 200 روپیہ وا، آہ اک پلے دا 100 روپیہ اور 100 روپیہ اس پلے دا۔ تے اک ای مزدوری اے، تھوڑی جیہی مزدوری اے تے فائدہ کوئی وی نہیں اے۔ چلو ایہہ وی لا لیا میں، بھائی آئے گا ہن لے جائے گا۔ اور کپڑے وی میں دھو لئے نیں، کپڑے سارے دھو لئے نیں، دھو کے اور میں اڈا ادھیڑیا، اڈا ہن فارغ اے۔ ہن اک مال آئے گا 2 دن بعد، اج اوہ لے کے جان گے، فیر 1-2 دن بعد ایہہ بئی اوہ مال دے کے جان گے۔ ہن اڈا میں کہیا فارغ ہو گیا، کھڑا کردے آں، جدوں مال آئے گا فیر لا لواں گے۔ دیکھو جی باہواں کیویں لال ہوئیاں پئیاں۔ پیٹ وی اسے طرح ای سرخ ہویا پیا۔ ایہہ دوائی نے کر دتی اے الرجی، اور دھپڑ دھپڑ دا ختم ہو گیا لما وی، الرجی اے، پتہ نہیں کی اے، کوئی بیماری اے۔ ایویں منڈا ترلے لیندا، ایویں ای خارش کری جاندا، ایویں سمجھ نہیں آ رہی بندہ کی کرے۔ اور میں ہن آٹا گن کے ہٹی سی، میں کہیا روٹی بناواں گی، اقرا وی آن والی اے سکولوں، بھکھ لگی ہونی اے۔ پچھن ڈئی منیب نوں بئی کی کھانا وا، کی کھانا منیب؟ دلیا پکا داں؟ نہیں کھانا؟ کی کھانا؟ کیہڑی شے کھانی اے؟ کچھ نہیں کھانا۔ کیوں؟ کچھ نہیں کھانا۔ دل نہیں کردا، منہ وی کوڑا وا تاں نہیں کھانا، منہ کوڑا اے۔ دلیا بنا دے، مٹھا دلیا چینی والا، دودھ پا کے۔ نہیں کھانا۔ دھپ دے وچ بہت زیادہ فیر اوہ ہون ڈئی سی الرجی نوں۔ فیر ایہہ کہ میں کہیا ذرا چھاویں لیٹ جا، چھاویں لیٹدا وا تے فیر ٹھنڈ لگدی اے۔ جی میں بنان لگی روٹی، کیونکہ آٹا گن کے رکھیا ہویا سی اور میں کہیا روٹی بنا لواں۔ پاتیاں ختم ہوئیاں تے ہے چھوٹیاں چھوٹیاں، ایہہ اوہو جیہیاں بلدیاں نہیں ہیگیاں۔ چلو میں کہیا اوکھے سوکھے پکانے آں۔ اک مٹھی مٹھی بلدی اے اگ، بہت مشکل بلدی اے۔ چلو ایہہ وی روٹی تے پک ای جائے گی، جنّا چِر اقرا نے آنا، اونا چِر تے پک ای جانی اے۔ میرا نہیں پیٹ بھرتا۔ اور جی کپڑے میں کہیا سکے سکے جیہڑے آ نا، اوہ لاہ لینے آں، باقی جیہڑے گلے نیں اوہ سائیڈ تے رہن داں گے۔ موٹے جیہڑے کجھ دیوار تے پائے ہوئے نیں۔ پتلے پتلے سک گئے نیں، ایہہ موٹے نیں، اوہ تاں نہیں سکے۔ دھپ تے کافی تیز لگی سی، لیکن ایہہ وی نہیں سکے۔ لاہ کے اندر پا لاں گے نا، کیونکہ رات نوں مزید تریل پینی آ تے ہو جانے زیادہ گلے۔ تے ایہہ جرسیاں اجے گلیاں نیں، ایہہ وی نہیں سکیاں۔ ایہناں نوں سائیڈ تے پا لاں گی نا۔ کپڑے میں تہہ لا کے لے آئی سی اندر۔ میں کہیا نال جیہڑا کم آ نا ایہناں نوں نبیڑیے، کیونکہ کپڑے لیا کے ایویں رکھ دو نا، فیر دوبارہ محنت کرنی پیندی اے۔ میں کہیا ہن ایہناں نوں نا کپڑے چ بنھ کے رکھدی آں۔ تو جی اسی ایتھے کردے اپنی ویڈیو دا اینڈ۔ بہن بھائی فیر ملاں گے اچھا ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔